مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آج بھی محفل سجیے تو سن دے رہے نبی دا زمانہ ہوندا آج ہوندی جگہ تنوں اور سنانا اسے ہی رہ دے اسے ہی انداز سن لو برا محبت والا کلام دے اللہ اکبر مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اے محفل نات تے آئے بیٹھے ہو مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آج بھی محفل سجیے آش ایسی بھی کوئی محفل ہوندی ایسی بھی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ بیٹھے جدوں ساڈے جے غریب ہوندے محفل چ بیٹھے جدوں ساڈے جے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے لوگوں ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اور بڑا پیارا جملہ ہے سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازو دے قدم چ جیتا میں اوتھے مردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا اجازو دے قدم چ جیتا میں اوتھے مردا انج دی میں نوکری تو انج دی میں نوکری تو کائنات ساری واری ہوندی اکھیاں دے سامنے آقا جی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے تے پیچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی آقا خود امام ہوندے پیچھے غلام ہوندے پیچھے غلام ہوندے صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی آقا دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی ہے جماعت ویلا مسجد نبوی وچ کھڑی ہے جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اور بڑا کمال دا جملہ ہے آقا دا بیان سندا بلال دی اذان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا بدر چ جان لئی
جدوں میں اعلان سندا تے پھر کی کردا ہاتھ وچ چھڑی ہوندی تے تپ مینوں چڑی ہوندی ہاتھ وچ چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبا تے شیبہ دی میرے ہتھوں مات ہوندی اتبا تے شیبہ دی ساڈے ہتھوں مات ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات